آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، موجاں دے وچ آ گئی ہے، موجاں دے وچ آ گئی ہے، ہن رحمت رب رحمان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، موجاں دے وچ آ گئی ہے، موجاں دے وچ آ گئی ہے، ہن رحمت رب رحمان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، دلکش ماہ مکرم آیا، پیار محبت الفت لایا، دلکش ماہ مکرم آیا، پیار محبت الفت لایا، رحمت دا ہے می برسایا، رحمت دا ہے می برسایا، عظمت ہے قرآن دی آمد ہے رمضان دی، اللہ دے مہمان دی آمد ہے رمضان دی، موجاں دے وچ آ گئی ہے، ہن رحمت رب رحمان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، چمکیا ہے تقدیر دا تارا، آ گیا پاک مہینہ پیارا، کر لیا ہے ابلیس کنارا، چمکیا ہے تقدیر دا تارا، آ گیا پاک مہینہ پیارا، کر گیا ہے ابلیس کنارا، کر گیا ہے ابلیس کنارا، چل دی نہیں شیطان دی آمد ہے رمضان دی، اے اللہ دے مہمان دی آمد ہے رمضان دی، او موجاں دے وچ آ گئی ہے، او موجاں دے وچ آ گئی ہے، ہن رحمت رب رحمان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، تو خوشیاں دے پروانے ہل گئے، خوشیاں دے پروانے ہل گئے، غم تکلیفاں سارے بھول گئے، خوشیاں دے پروانے ہل گئے، غم تکلیفاں سارے بھول گئے، رحمت دے دروازے کھل گئے، برکت دے دروازے کھل گئے، بارش ہے فیضان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، خوشیاں دے وچ آ گئی ہے، ہن رحمت رب رحمان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، توبہ استغفار دا وقت، توبہ استغفار دا وقت، جنت دے دیدار دا وقت، توبہ استغفار دا وقت، جنت دے دیدار دا وقت، سونے استغفار دا وقت، جنت دے دیدار دا وقت، خوش بختی انسان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی، اس دی ہر ایک رات نرالی، اس دی ہر ایک رات نرالی، عظمت شانہ برکت والی، اس دی ہر ایک رات نرالی، عظمت شانہ برکت والی، پھر بھی جیڑا رہ جائے خالی، پھر بھی ریڑا رہ جائے خالی، بد قسمتی ہے نادان دی، آمد ہے رمضان دی، اے اللہ دے مہمان دی، آمد ہے رمضان دی، نثار تو کرا زندگی ساری، نثار تو کرو زندگی ساری، پاک نبی دی تابے داری، نثار تو کرو زندگی ساری، پاک نبی دی تابے داری، موقع مل گیا کر تیاری، موقع مل گیا کر تیاری،
محشر دے میدان دی آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی آمد ہے رمضان دی موجاں دے وچ آ گئی ہے ہن رحمت رب رحمان دی آمد ہے رمضان دی اللہ دے مہمان دی حیات باقی ملاقات باقی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویڈیو کو لائک کریں، ہمارے چینل عبداللہ نثار کو سبسکرائب کر کے بیل آئیکن کو پریس کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو بر وقت آپ کو ملتی رہے۔